دریا کی ہر موج موج کو پتھر بنا دیا، پانی کو دی اسی کے علاقے میں شکست، قصر وفا فرات کے اندر ہی بنا دیا۔ جناب بلا تخیر جناب ذاکر اہل بیت علی رضا صاحب آف شیخو پورہ، ان کی پیشخانی کے لیے 4 مصرے نہایت ہی قلیل وقت میں۔ سانسیں اکھڑ رہی ہیں ضمیر حیات کی، سانسیں اکھڑ رہی ہیں ضمیر حیات کی، اور نبضیں لرز رہی ہیں دل کائنات کی۔ عباس کے غضب کا اثر ہے کہ آج تک ساحل سے دور دور ہیں موجیں فرات کی۔ انہی الفاظ کے ساتھ ذاکر اہل بیت علی رضا صاحب آف شیخو پورہ۔ 15 منٹ ٹائم جنہ میں نہ آکھیا نہ ٹینشن نہ لو تسی۔ دست دعا برائے حجت خدا۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اللہم کن لولیک الحجت بن حسن علیہ السلام صلواتک علیہ وعلی آبائہ فی هذه الساعۃ وفی کل ساعۃ من ساعۃ اللیل والنہار ولیا وحافظا وقائدا وناصرا دلیلا وإن أتوا تسكنه أرزقا طوعا وتمتعه فيها طويلا یا رب محمد وآل محمد رب صلی علی محمد وآل محمد۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اللہم سکر لقلوب کل مخلوقاتی یا توبا بحق یشم سائلہ مقلبو یا مقلب القلوب یا ولی خراسان ادرکنی یا شریکت الحسین علیہ السلام ادرکنی یا سرکار ولی الاسر علیہ السلام ادرکنی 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 فی سبیل اللہ۔ اللہم صلی علی محمد وآل محمد وعجل فرج آل محمد۔ عزت سیدات بلند صلوات پڑھ سا۔ ماشاءاللہ کافی سارے صاحبان تشریف فرما ہو۔ چھیواں تاجدار ولایت دا فرمیندہ اس بندے نو ساری زندگی رزق دی کمی نہیں آ سکتی جڑے 14.5 تے کھلے دل نال درود پڑھے۔ اللہ پڑھے لکھے دانا چہرے میرے سامنے تشریف فرماؤ۔ گجرالے دا عظیم مجمع، بابا جی دا حکم ہے، حکم دی تعمیل چ حاضری، وعدہ ہی وعدہ وفا ہو گیا۔ جناب دے چہریاں دیاں زیارتاں ہو گئیاں۔ جڑے بندے نو اس دربار وچ درود دی اہمیت دا پتہ، چلو ایک 70 میں پڑھ کے جناب دا معیار سماعت سے کرنا چاہنا۔ اللہ دے نبی معراج تے گئے جی، سمجھ آ رہی میری گل؟ میں بسم اللہ کروں۔ اللہ دے نبی معراج تے گئے، جڑے ویلے معراج تے گئے نا، گجراں اللہ گردو پیش آ لیو، ایک فرشتے دے نال ملاقات ہوئی۔ بابا جی دعا کر سو۔ فرشتے دے نال ملاقات ہوئی جند کئی ہزار ہاتھ ہن، ہتھاں دے نال کئی ہزار انگلاں ہن۔ اللہ دے نبی جان دیتا ہن، لیکن ساڈے واسطے انہاں پوچھیا کہ اللہ بادشاہ نے تیڑی کیڑی ڈیوٹی لائی ہے، تیرا کیڑا کام ہے؟ اس آکھیا یا رسول اللہ، قدم بوسی کر کے آکھن لگا حسنین جی بھی اللہ نے میری ڈیوٹی لائی ہے۔ میں بسم اللہ کراں، اللہ نے میری ڈیوٹی لائی ہے یا رسول اللہ، جہان تے زمین تے جتنے بھی درخت ہیں انہاں دے پتیاں دی تعداد میں گن سکنا۔ جڑا بول سکتا بندہ بول لے جی، میں بالکل تھوڑا پڑھنا ہے۔ بادشاہ پوچھیا بھی ہور، اس آکھے یا رسول اللہ آسمان تو جڑے ویلے بارش دے قطرے جڑے زمین والے پاسے ڈاندے نا جی، ویکھنا میرے پاسے زمین والے پاسے ڈاندے نے نا، انہاں قطریاں دی تعداد میں جاندا۔ اللہ دے نبی اس بندے دے پاسے، اس فرشتے دے پاسے دے کے آکھن لگے ہور کوئی ایسی چیز ہے جڑی تیرے شمار وچ نہ ہوئے، دارین قربان کر دیواں۔
قدم بوسی کر کے آکھن لگا یا رسول اللہ جڑے ویلے چند بندے اکٹھے ہو کے چند عزادار چند مومن اکٹھے ہو کے تہاڈے تے تہاڈی آل تے درود پڑھ دین او دا اجر میں شمار نہیں کر سکدا. ہتھاں نو سلام جی. آباد رہو جی. کیا کہنے سیدہ رنگ لاوے مل کے درود پڑھ سو اونچی آواز دے نال سارے. ماشاءاللہ بندے کافی سارے موجود ہو دل مطمئن نہیں ہویا. حضرت عالیہ سمجھ کے حق کے سیدہ زہرا سمجھ کے صلوات بلند آواز نال تلاوت کرو سارے. اللہم صلی علی محمد و آل محمد. بلند ہے میری قسمت نماز پڑھتا ہوں. میں بسم اللہ کرن بسم اللہ کرن رضا 4:17 میں پڑھن لگا. بادشاہ حسین دے عزادار نو نماز ہی ہونا چاہیے. جڑا بندہ ممبر تے گل کردا نا نماز پڑھو انج کرو بندے آکھن لگ بندے دوجے پاسے ٹر پے. بلند ہے میری قسمت نماز پڑھتا ہوں. بابا جی یہی ہے بس میری دولت نماز پڑھتا ہوں. آباد رہو جی. جڑے پہنچ گئے ہو سلام ہے. جڑے پہلے پہنچ گئے انہاں دی جُتی نو سلام ہے جی. میں بسم اللہ کراں. بلند ہے میری قسمت نماز پڑھتا ہوں اور یہی ہے بس میری دولت نماز پڑھتا ہوں. اور درے بطول جلا کر نماز جس نے پڑھی میں اس پہ بھیج کے لعنت نماز پڑھتا ہوں. میں صدقے جاواں ہاتھ بلند سارے بولو حیدری. ایمنی جڑا نعرہ مرے سی زواری کرے سی بولو حیدری. سیدہ رنگ لاوے جی. میں بسم اللہ کراں بسم اللہ کراں جی. میں بسم اللہ جی بسم اللہ کراں جی جی بسم اللہ لکھ وری آکھاں لکھ وری آؤ جی بسم اللہ کراں جی لکھ وری آکھاں. مولا دہستان مدا میرے بھائی نے آ جان تے 70 پھر میں پڑھاں. آؤ جی بسم اللہ کراں. کسی تعارف دے محتاج نہیں میرے بڑے بھائی ہیں بزرگاں دی جان. آؤ جی بسم اللہ. پھر آگے چلوں گا ذرا آپ بھی آلے محفل ہے شریفوں کی شریفوں کو بٹھا لیں. اجازت ہے جی. مالک صاحب سلامت رکھے صحت تندرستی دے نال لمبی زندگی عطا فرماوے. براواں دے جوڑ سلامت رہن جی. بلند ہے میری قسمت. دیکھنا میرے پاس میرے بعد ہی نہ پڑھنا ہے. میں تھوڑا پڑھنا ہے میرے والے پاس دیکھنا. بلند ہے میری قسمت نماز پڑھتا ہوں. یہی ہے میری دولت نماز پڑھتا ہوں. کرنا کیڑی ہے کیڑی گلاں. بلند ہے میری قسمت نماز پڑھتا ہوں اور یہی ہے بس میری دولت نماز پڑھتا ہوں. درے بطول جلا کر نماز جس نے پڑھی میں اس پہ بھیج کے لعنت نماز پڑھتا ہوں. اور علی کا نام میں لیتا ہوں جب تشہد میں. میں صدقے جاواں ایتھے تے او گل ہی کوئی نہیں سوچن والی. عقیدے والے بندے ہاں مجلساں بندے نہیں بندیاں دا عقیدہ بولدا ہے. علی کا نام میں لیتا ہوں جب تشہد میں. وقت ہوندا کیا ہے تو سنگ میرے عبادت نماز کرتی ہے. آئے ہائے ہائے آئے ہائے ہائے. علی کا نام میں لیتا ہوں جب تشہد میں تو سنگ میرے عبادت نماز کرتی ہے. اور ولی سے رکھ کے عداوت جو کبریا کو جھکا تو اسی وجود پہ لعنت نماز کرتی ہے. میں صدقے جاواں یا علی علیہ السلام. آباد رہو. انہاں نو مننا چاہیے سوچنا نہیں چاہیے. بس انہاں دا آنا ہی میرا جانا ہے. مولا دے عزتاں والے 2 مداح میرے بعد تشریف فرما. اجازت ہے قصیدے دا ایک شعر پڑھیے. پچھلے بھائیاں دا بزرگاں دا پروگرام ہے جی. پڑھیے جی شعر. ایک قصیدے دا بڑا حکم ہے بزرگاں دی قلم چوں نکلی ہوئی ہیں 17 درجات بلند ہون جی. قبلہ صاحب منظور حسین منظور شیخ پورے والے انہاں دی لکھی ہیں 17. انہاں نو مننا چاہیے سوچنا نہیں چاہیے. جے منے ہیں وہ سلمان بنے ہیں. میں تیرا انتظار کرساں جتھے آ کر لیا اتنے 70 مصیبت دی پڑساں. جے منے ہیں سلمان بنے جے سوچے وہ شیطان بنے. اے آون والے دی نیت دے دن. چلو ایک 70 میں پڑھ جاواں چونکہ تعلق میرا شیخو پورا نالے نا قصیدے تک پہنچن واسطے سانو ایک ادھے منٹ دی گل کرنی پوندی. ٹھیک ہے. دہلیز سیدہ زہرا صلوات اللہ علیہا تے فارس دا وسطا
سفید ریش بزرگ ایمان دے 10ویں درجے تے فیض لوگ آدھن شیعہ صحابہ نہیں منے دے آدھن مدرساں ایمان دے 10ویں درجے تے فیض پاک حسنین کریمین شریفین دی اماں دی دہلیز تے داڑی دے نال بہاری دین دین داڑی دے نال بہاری دین دین اکی دیاڑے بندہ اس تو جلدی میں کر نہ سکتا ویکھے میرے پاسے اکی دیاڑے ایک بندہ کولوں گزریا اس سرکار سلمان دے باوجی ایتھے موٹے تے ہاتھ رکھیا اس آکے سلمان داڑی صاف کر رہے ہیں دہلیز صاف کر رہے ہیں ویکھی میرے پاسے دور دور تک امکان کو نہیں جو شیخ بوری دی سطر زمین تے ٹر جاوے اس آکے دہلیز صاف کر رہے ہیں سرکار سلمان اس دا ہاتھ چھڑا کے آدن جا اپنا کام کر میں اپنی داڑی صاف کر رہے ہیں صدقے جاواں میں صدقے جاواں آباد رہے داڑھی صاحب بندہ نہ ٹلیا بھاجی بندہ نہ ٹلیا کوئی دیاڑے گزرے او وقت گزرایا اس ایتھے موٹے تے ہاتھ رکھیا اسی صحابی کے کو منے دیا موٹے تے ہاتھ رکھیا اس اگے سلمان مدت ہو گئی دہلیز سیدہ تے داڑھی دے نال بہاری دے دیا سر جاونا جی ویکھنا میرے پاسے مدت ہو گئی دہلیز سیدہ تے داڑھی دے نال بہاری دے دیا اے دسک دے اے دروازہ کس لکڑ دا بنے ہے سرکار سلمان اس دے پاس دے کے دن جا اپنا کام کر میں کدی آنکھ چاہ کے ڈٹھا ہی نہیں ہون بولے جی کرا میں بسم اللہ کرا میں کدی اسی اس نو صحابی مندے ہیں میں کدی آنکھ چاہ کے ڈٹھا ہی نہیں جے منے ہیں حبش ملک دی شہزادی جس قصیدے دا حکم ہے ہو سکتا ہے میں اتنی چھوڑ دے ہوں حبش ملک دی شہزادی نا میمونہ کئی بندے حیران ہو گئے تھوڑی حیرانگی نے ویکھ کے میں 70 اگلی پڑھا جڑا وطن تے آئی تے نا میمون آئی چاچا دہلیز سیدہ تے آئی تے مدینے علیہ سیدہ نافذہ رکھیا نوکری اس انداز دے نال پیش کیتی نبیان دے نبی دھی سڑیا میں جناب دا معیار سماعت جاندا پاک امیر ممکنات علیہ السلام نے بہن سڑیا خاتون قیامت بی بی نے بہن سڑیا 70 میں اگلی پڑھن لگا گجرے والے دے عارف چہرے میرے سامنے تشریف فرماؤ جی پاک حسنین کریمین شریفین اما سڑیا گجرا لگردو پیش آلیو کسے غیر معصوم نو حسنین ماں نہیں سڑے دے میں صدقے جاواں جی میرے حصے دی مجلس ہوگی مدینے دی بستیاں عورتاں آئیاں انہاں جلدی جلدی قصیدے دے قریب انہاں آ کے پوچھیا دل ایک ہی عورت دسیا حبش ملک دی شہزادی ہے ایک سلطنت دی مالک ہے اون دے حکم چل دیاں ایک ریاست دی مالک ہے او دہلیز سیدات آئیے آؤ نا ویکھیے تسیو کیو جی جڑے ویلے مدینے دیاں عورتاں اکٹھیاں ہو کے میرے والے پاس ویکھنا جی مدینے دیاں عورتاں اکٹھیاں ہو کے دہلیز سیدہ زہرا صلوات اللہ علیہ تے آئیاں انہاں آ کے ڈٹھا کے ملکہ زنجبار جھاڑو دے رہے ہیں برتن دھو رہے ہیں انہاں ایک ہی عورت دوسری عورت دا موڈا ہرا کے آدھی تو تے آدھی ہمیں بادشاہ زادی ہے بادشاہ زادیاں دے ایک کام ہوندے او سا کہ انج نہیں آؤ نا کٹھیاں ہو کے پوچھ لویے بی بی ملکہ زنجبار سلام اللہ علیہ دے کول آ کے انہاں پوچھیا بی بی تواڈے حکم چل دیاں ایک سلطنت دے مالک آسو تسی ایک تاج تخت تاج حکومت دے مالک ہو ایتھے آ کے کنیزی اختیار کیتی او ملک او وطن او تخت او تاج او حکومت کدی یاد آئی یا کوئی نہ جڑا ملکہ زنجبار جواب دیتا پڑھا شیر قصیدے دا سارے دی اجازت پڑھی جی شیر قصیدے دا انہاں کیا تاج حکومت کدی یاد آئی نے یا کوئی نہ بی بی نہ دے پاس لے کے آدھے بی بی آدھیے تے او دو مینو بھول جان دیاں ہے نا حبش دیاں آیو شایاں بی بی آدھی تے ادو مینو بھول جاندیاں ہیں نا حبش دیاں آیو شایاں کدو جدو مینو اما کہہ دیاں مولا علی تے بطول دیاں جایاں اور زندہ باد شاباش آباد رو جی تو آدھی کیا بات ہے صدقے جاواں آباد رہو سلامت رہو جی انہاں کیا
मैं बिस्मिल्लाह करा उन्हें आख्या बीबी हुकूमत ओ तखत ओ ताज कदी याद आए ने या कोई ना बीबी थोड़े पुत्र हैं पुत्र कदी याद आए ने या कोई ना पुत्र कदी याद आए ने या कोई ना पुत्र कदी याद आए ने या कोई ना वेखी मैदार भाई पुत्र कदी याद आए ने या कोई ना पुत्र कदी याद आए ने या कोई ना मलका जंजुबान इन औरतों के पास लेके आ दे हो दिए जैसे दामा लबदाए हुसैन वी झोली मेरी तेरी मर्जी दी गल है ओ जियो मैं सदके जिंदाबाद भाई नाराए तकबीर नाराए रिसालत मिलके जवाब दियो भी नारा हैदरी क्या बात है बेटा फिर आबाद रहो लखवरिया खां वाडी क्या बात है जी मातमी जिंदाबाद आजादारां दे वेड़े वसन आजादारां दी नस्लां दी खैर होवे उन्हां आख्या पुत्र कदी याद आए ने या कोई ना पुत्र कदी याद आए ने या कोई वसीम दी जिंदगी होवे पुत्र कदी याद आए ने या कोई ना पुत्र कदी याद आए ने कोई ना मलका जंजुबार इन औरतों दे पास लेके आ दे हो दिए जैसे दामा शाम हनेरी रब दे हुसैन वी झोली मेरी जन्नत दे वारसा दिया मैं ते हत्थां नाल चोटियां देवां आओ भाई सदके जावां बस ज्यादा नहीं पढ़ना पंजाबी दी एक सतर पढ़ के वाजिब एहतराम दुआ लैनी चाहिए वड्डियां कोलों इमाम हुसैन लंगर सजाफा फरमावे मैनू पता है जी मैं शेखूपुर आया मैनू टाइम का सारा पता जी आबाद रहो सलामत रहो जी नाले मैं वड्डियां दा जिस बंदे अपने सीनियर दा हया नहीं ना कीता उस कुछ भी नहीं खटिया दुआ लैनी चाहिए बद दुआ नहीं लैनी चाहिए मातमीओ तुसी मातमी दा बड़ा मकाम है मातमी दी बड़ी इज्जत है कोई थोड़ी खुशामद नहीं खून से सैराब करते हैं वफा की फसल को खून से सैराब करते हैं वफा की फसल को पुश्त पे तू देख ले शादाबियां फिरदौस की ए जड़े जख्म पुश्त पे तू देख ले शादाबियां फिरदौस की और जिनको तू जंजीर की छुरियां समझता है फकत अरे मातमी के हाथ में है चाबियां फिरदौस की आबाद रहो सलामत रहो जी मुसाहिब मैं ना पढ़ांगा ते कसीदे ही मैं पढ़ांगा जड़ा टाइम है मैनू 20 मिनट हसन शाह आखे 10 मिनट मैं पढ़ लिया 10 मिनट मेरा टाइम बाकी है ठीक है वो मैं पढ़ना है तो तराज तो कोई नहीं जे तराज तो छड़ देने आनी पढ़िए जी शेर कसीदे का उन्होंने मावां नू सलाम है जिन्ना अली आले जम्मे ठीक है हर मां दे पैरां थल्ले जन्नत नहीं जे होंदी पढ़िए शेर एक कसीदे दा जिन्ना लाया सानू अली दियां रावां मैं जग सारा फूल वेख्या जिन्ना लाया सानू अली दियां रावां मैं जग सारा फूल वेख्या जिन्ना लाया सानू अली दियां रावां मैं जग सारा फूल वेख्या जिन्ना लाया सानू अली दियां रावां मैं जग सारा फूल वेख्या जिन्ना लाया सानू अली दिया रावा मैं जगदर पहले हलाली तो लेके आखिरी मवाली तक नाम हैदर दी गूंज होवे हर हलाली मवाली दे हाथ बुलंद करो अलम दी शबी बना के बोलो हैदरी इवेनी जड़ा नारा मारे सी दवारी करे सी बोलो हैदरी मिल के झूला लाल कलंदर तेरा बोल वेख्या जिन्ना लाया तनु अली दिया रावा मैं जगदर मैं जगदर बोल वेख्या जिन्ना लाया तनु अली दिया रावा मैं
सदके जावा, मैं सदके जावा, मैं सदके जावा। आबाद रहो जी, आबाद रहो जी, सलामत रहो जी, सलामत जी करा आबाद रहो। थोड़ी क्या बात है हैदरी या अली अलैहिस्सलातु वस्सलाम। आबाद रहो जी, सलाम। शेर मैं उस बंदे वास्ते पढ़न लगा जी जिंदे घर अलमा वाले बादशाह दा अलम लगा होया है, जेड़े बादशाह दी नियाज़ां दी मंदे हो, जेड़े अलम दी हर रोज ज़ियारत करदे हो। देखना मेरे पास ते गल करिया पिया जदों अलम दे हल दे फरेरे हां, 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 जदों अलम दे हल दे फरेरे जो अलम दे थल्ले होंदिया ओ ना छावा जइया किधरे ने छावा मैं जग सारा फूल वेखे। सलामत रहो जी, जीवो जीवो शरोज जी, आबाद रहो। सलाम। शेर मैं पढ़ लगा जेड़ी जेड़ी जात बैठे वेखे मेरे पास पाजी तुसी दुआ करनी है। दो बादशाह मीरे मुमकिनात दे पुत्रां दा मैं जिक्र कर लगा इस शेर दे विच। ना मैं नहीं चाहना पहुंचना ते आपे जेड़े मावां दियां झोलियां तो जिक्र शबीर, जिक्र हैदर करार, जिक्र मोहम्मद वाले मोहम्मद पाजी सुनदे आ रहे हो, उन्हां बंदियां वास्ते मैं शेर पढ़ लगा ते गल कड़ी आदा पिया जो नमाज़ पढ़े पुत्र अली जो नमाज़ पढ़े पुत्र अली दा जो नमाज़ पढ़े पुत्र अली दा जो नमाज़ पढ़े पुत्र अली दा तेरा तेरा दे चुमदा रिया ओ ना बावा जइया किधरे नहीं बावा। खैर भाई जीवो आबाद रहो जी, सलामत रहो जी। अली वली दा गुलाम बनिए तो सारी जिंदगी आराम मिलता है। अली वली दा गुलाम बनिए ते सारी जिंदगी आराम मिलता है। अली दे दर ते जे सर झुकाइए तो फिर विलायत दा जाम मिलता है। अकीदा है ज़ाकिर हुसैन दा, अकीदा है रज़ा जाफरी दा। लख लोग शेखुपुरियां नु गाली आखन, मुशरक आखन, अकीदा है ज़ाकिर हुसैन दा। रिज़्क मौला अली दे दर तो सुबह मिलदा है ते शाम मिलदा है। बस जे को अम्मा हलाली जावे ते उनको हैदर इमाम मिलदा है। पढ़िए शेर एक सानी पढ़िए जी पंजाबी दी। उस बशर ते खुदा दा करम गया मेरे मौला अली दा जो बंदरे। आबाद रहो जी, सलामत रहो। उस बशर ते खुदा दा करम गया मेरे मौला अली दा जो बंदरे। उस बशर ते खुदा दा करम गया मेरे मौला अली दा जो बंदरे। उस बशर ते खुदा दा करम गया मेरे मौला अली दा जो है जेड़ा ईदी विलायत दा मुनकर होवे अल्लाह आदा ओ लानत दा हकदार। खैर भाई हुन बोलो मैं सदके जावा लख वरी आखा, लख वरी आखा। मैं बिस्मिल्लाह करा जी, जुबान कलाम में तसीर होवे अरशां दा वक्त होवे। लख वरी आखा जी, लख वरी आखा। उस बशर ते खुदा दा करम गया मेरे मौला अली दा जो बंदरे। उस बशर ते खुदा दा बुलंद है मेरे मौला अली दा जो बंदरे। जेड़ा ईदी विलायत दा मुनकर होवे अल्लाह आदा ओ लानत दा हकदार है। आबाद रहो, सलामत रहो जी। शेर मैं पढ़ लगा जेड़ जेड़ जात बैठ जिस बंदे दे भाजी इत्थे अली वसदा है ना उस बंदे वास्ते जाफरी 70 तिलावत कर लगा है। कोई औखी दुआ एक ज़हन च रख पाओ आउंदे साल तक पूरी ना होवे। 7वें बादशाह दी दहलीज तो खैरात पिनन दा फायदा केड़ा है? सर चो जिस बंदे दे इत्थे 14 दा घर है उस बंदे वास्ते जाफरी 70 तिलावत कर लगा ते गल कड़िया दा पे जे दा दिल विच अली दे विला कोई नहीं ओदे अम्मा दी अख विच हया कोई नहीं। ओ जियो आबाद रहो, सलामत रहो जी। जे दा दिल विच अली दे
آباد رہو سلامت رہو بس میرے حصے دی مکان ہو گئی فضائل میرے حصے دا ہو گیا بس بہناں دے برا بیٹھے ہو دھیاں دے پیو بیٹھے جڑی فرشت ونجنی ہے نا بادشاہ دے حضور 12ویں بادشاہ دے اس نہ آ جاوے ایک بند میں پڑھنا پا جی جڑے براواں دے برا بیٹھے ہو انشاءاللہ براواں دے جوڑ سلامت رہنے بد نظرہ تو محفوظ رہو جی منظوری والا ایک وین جی قبراں چ وچ ستے مہر والا وین مسلے تے لکھ دے رہے جیڑا ویکھو نا کائنات دا نواب میرا امام جواناں نے جنت دا سردار اپنے قاتل نال ایک گل کیتی ہے ایک منت کیتی ہے گجنا لے ہو سکتا ہے اس تو کہ میں نے پڑھنے ضرورت نہ پوے پاجیو کیڑی منت کیتی ہے مظلوم امام نے سیدہ دے کر قتل نہ سامنے بھینی دے کانڈ کر کے خنجار چلائے میری دھی آ گئی ہے کول میں ڈینا ہاتھ زلفاں وچ جی کرا ٹھہر بھائی جی کرا لکھ وری اکھا ہاتھ نہ جوڑ ہاتھ جی کرا میں تیرا نوکرا لکھ وری آکھا میرے امام نے جنت رو رو کیا دا کر قتل نہ سامنے بھیڑی دے کانڈ کر کے خنجار چلائے غریب آدائے میری دھی آ گئی ہے کول میں ڈینا ہاتھ زلفاں وچ اگلی سطر سنی جنہ گھر تے ہی رونا ہے سیادہ دا کیوں لاش کو قتل کردا ہے گئی موت قبر دی کھائے ماتمی نوجوان رو رو کے آدھا ہے میں کیا کرنا ہے اس دنیا تے جت نہیں عباس ہائے حسین خیر بھائی جی کرا بھائی آجو بسم اللہ کرا آجو اگے آجو واجب الاحترام ہے آؤ جی میں بسم اللہ کرا مولا دے مدائن کچھ بھی نہیں ہوندہ اگے آؤ مالک بخت سلامت رکھ آؤ جی میں بسم اللہ کرا میرے لئے پاس رکھ مظلوم امام قاتل نو پیاد ہے منت کردہ ہے میری دھی آ گئی ہے میں صدقے جاواں جڑا راہب نو سد بوتر دے کے آدائی ہون راضی ہے او پیا قاتل نو آدھا میری دھی آ گئی ہے اچھا پاجی آخری سطر پڑھ لگا بڑے مانن علی دی اولاد نو غازی تے آئے تھوڑی اتنی بلند ہوئے شام علی ملکہ تھوڑے میرے حق اندر دعا کر کے جاوے مالک بانی آن دی توفیقات اضافہ فرماوے جی بڑے مانن علی دیاں نو غازی تے اے جڑی 9 لاکھ فوج کربلا دے میدان چاہیے کہندے واسطے آئی ہائے کری میرے بزرگاں دا لکھے ہوئے بہن جڑا میں جناب نو سنا اے 9 لاکھ فوج کیوں آئیے ایک امل بنین دے بچڑے کیتے 9 لاکھ بدماش بلائے گئے روون والے لوگوں دے لالچ جاگیراں دے خات لکھ کے بول واجد حسین جی مالک پترہ نال آباد رکھنے میں لکھ وری آکھا نوکر جو لکھ وری آکھا جناب آقا سید الساجدین علیہ السلام ایک مقام تے فرمیندن مومن کتنا روسی مومن قیامت تک کی رو دے ران واتی میری چھوٹی بہن معصومہ دی ایک جھنک دا مول نہیں
اے 9 لاکھ فوج کیوں یہ ایک امال بنین دے بچڑے کیتے 9 لاکھ بدماش بلائے گئے دے لالچ دے جاگیراں دے خط لکھ لکھ کے بلائے واہ بھائی واہ چھڑے نہ پہ ممبر جی وہ کر قتل عباس کو کربل وجوا وعید تو جشان منائے گئے روان والے لوگوں تے شبیر دے سر تئی پہنچن لئی تے عباس دے ہاتھ کٹوائے